قرآن سن کے اثر نہیں ہویا، قرآن سن کے اکھاں چوں آنسو جاری نہیں ہوئے، فلم دا سین ویکھ کے یہ دل دی کیفیت بدل گئی، بے قرار ہو گیا، اکھاں چوں آنسو نکلیا۔ اے انڈیا دا گلوکار تے بڑا حاجی نمازی ہے نا جدا اثر کر گیا دل تے۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان فمن شہد منکم الشہر فلیصمہ ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر یرید اللہ بکم الیسر ولا یرید بکم العسر وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ سامعین محترم، ماہ رمضان ماہ قرآن ہے۔ اللہ نے اس بابرکت مہینے دے اندر بڑی ہی بابرکت کتاب قرآن مجید نو نازل فرمایا۔ اے قرآن لوگاں دے دلاں نو جلا بخشدا ہے، لوگاں دے مردہ ضمیراں نو زندگی اور حیات عطا کردا ہے۔ اور یہ بات نبی علیہ الصلوۃ والسلام نے ایک مثال دے کے بھی سانو سمجھائی۔ صحیح البخاری اندر روایت موجود ہے، حضرت ابو موسیٰ رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے، آپ فرماندے نے کہ جو اللہ نے منو علم عطا کیتا ہے، ہدایت عطا کیتی ہے، قرآن عطا کیتا ہے، وحی اور شریعت عطا کیتی، او دی مثال آسمان تو نازل ہون والی موسلادھار تیز بارش دی طرح ہے۔ ہن بارش زمین تے برس دیے تے زمین تے تین طرح دے اثرات ظاہر ہوندے۔ پہلی زمین ہووے کہ جڑی بڑی زرخیز زمین ہے، بڑی عمدہ زمین ہے، جو ہی آسمان تو بارش برس دیے او زمین پانی اپنے اندر جذب کر دی، اور پھر اس بارش دے پانی نو اپنے اندر جذب کرن تو بعد طرح طرح دے پھل، طرح طرح دیاں سبزیاں، گاس، ہر قسم دی اعلیٰ ترین پیداوار اگاندی۔ اس زمین دے اعلیٰ ترین ٹکرے ہون دی دلیل ہے کہ انہیں بارش دا اثر من و ان قبول کیتا ہے۔ فرمایا دوسرا زمین دا او حصہ ہے جو پتھریلا علاقہ ہے، اپنے اندر پانی جذب نہیں کردا، لیکن وہ پتھریلا علاقہ حوض نما او دے اندر کھڈے ہوندے نے، تالاب ہوندے نے، آسمان دا پانی برسدا ہے تے او زمین اپنے اندر پانی جمع کر لیندی ہے۔ چلو انہیں جذب کر کے اونا فائدہ تے عوام الناس نو اللہ دی مخلوق نو نہیں پہنچایا، لیکن پانی چونکہ جمع کر لیا، جانور لنگ دے آندے جاندے بھی سیراب ہوندے نے، اور اللہ دی مخلوق بھی اتھو پانی لے کے دوسریاں جیڑیاں زرخیز زمیناں نے انہاں نو بھی آباد کردے نے اور اپنی پیاس بھی بجھاندے۔ بالواسطہ اے ٹکرا بھی خیر دا ذریعہ بن گیا۔ چلو جذب کر کے ذاتی طور تے انہیں اتنا فائدہ نہیں پہنچایا جتنا زرخیز زمین نے پہنچایا، لیکن بالواسطہ پانی جمع کر کے وہ بالکل اس خیر دی طرح شانہ بشانہ شامل ہو گئی۔ تیسرا فرمایا او زمین دا ٹکرا ہے جیڑا بنجر ہے، جنوں شور زمین کہا جاندا ہے، جنی مرضی بارش برس جائے، بارش دا سارا پانی بھی چوس لیندی ہے تے اثرات او دے تے ہوندے، نہ او دے تے پانی کھڑا ہوندا ہے، نہ او دے تے فصل اگدی ہے، نہ پھل فروٹ اگدا ہے، نہ سبزیاں ترکاریاں، نہ کوئی گاس اگدی ہے، او دا کوئی فائدہ نہیں، بس انہیں پانی چوس لیا تے باقی او دے تے کوئی اثر نہیں ہوندا۔ ہن ایہی مثال اللہ دے قرآن نال نبی علیہ السلام نے بیان کی تھی۔ قرآن اتردا ہے آسمانی بارش دی طرح، جدے دل دی زمین زرخیز حصے دی طرح عمدہ ہوندی ہے، دل پاکیزہ ہوندا ہے، او قرآن پڑھدا ہے، قرآن پڑھاندا ہے، قرآن سکھدا ہے، قرآن سکھاندا ہے، او قرآن دا گہرا علم حاصل کردا ہے، خود بھی عمل کردا ہے، خود بھی قرآن نال تعلق جوڑدا ہے، اور لوگاں نوں بھی اس قرآن دے نال فائدہ پہنچاندا ہے، خیر پہنچاندا ہے، مسائل دسدا ہے۔
صحابہ کرام، تابعین اعظام، تبع تابعین، محدثین، مفسرین، علماء دین، فقہاء دین، اس سارے اس پہلی قسم اندر نے کہ جنہ دے دل اتنے عمدہ انہاں اللہ دے قرآن والی بارش نو اپنے سینے اندر جگہ بھی دیتی ہے اور پھر عوام الناس تک انہاں خیر پہنچائی ہے۔ اے اعلیٰ ترین دل دی مثال ہے، اے اعلیٰ ترین دل دی زندگی اور دل دی حیات دی مثال ہے۔ دعا کرو قبولیت دا وقت اللہ سانو ساریاں نو اے اعلیٰ ترین دل دی زمین عطا فرمائے۔ اللہ سانو اینا لوگاں اندر شامل فرما دے وے کہ جڑے قرآن سن دے نے پھر او قرآن نو سکھ دے نے، گہرا علم حاصل کر دے نے، پھر لوگاں نو بھی اس علم تو فائدہ پہنچان دے نے اور خود بھی عمل کر دے نے۔ دوسرے او لوگ اگرچہ اس خیر اندر نہیں لیکن اینا دے شانہ بشانہ او بھی رل جاندے نے کہ جویں وہ پتھریلی زمین نے پانی جمع کر کے تے فائدہ پہنچا دیتا نا، او لوگ نے تواڈے جیسے افراد جنہ 6 سال مدرسے نہیں پڑھیا، 7 سال کسے جامعہ اندر جا کے چٹائیاں تے بیٹھ کے قرآن دا ترجمہ، تفسیر، احادیث، گہرے علم حاصل نہیں کیتے، لیکن تسی دستو بازو باندھے رہے، کاروبار کر دے رہے، تجارت کر دے رہے، دکانداریاں کر دے رہے، تسی اپنے مال نال انہاں مدارس تے تال تعاون کر دے رہے، مسجداں بنان دے رہے اور قرآن والیاں تے خرچ کر دے رہے، انہاں دی خوشی غمی اندر شامل ہوندے رہے، انہاں دی ضروریات دا خیال کر دے رہے، تساں انہاں دی کمر تے دستے شفقت رکھیا، قاری صاحب پریشان نہیں ہونا، عالم دین صاحب پریشان نہیں ہونا، ضرورتاں اسی پوریاں کران گے، تسی دن رات قرآن پڑھ دے جاؤ تے سانو قرآن دی بارش نال سیراب کر دے جاؤ۔ علماء نے انہاں مالدار لوگاں کولو مال حاصل کر کے دین تے خرچ کر کے دین والیاں نو آباد کر کے علماء تیار کر کے مساجد تیار کر کے اے قرآن دے مراکز تیار کر کے قرآن والیاں نو ایسی محبت پیدا کر دیتی۔ چلو علماء بن کے اس زرخیز زمین تے نہیں پر علماء دے شانہ بشانہ انہاں دی خدمت کر کے انہاں دے نال تعلق جوڑ کے انہاں نو کھانے کھلا کے انہاں کولو دعاواں کروا کے اے وی اجر اندر انہاں دے نار رل جاندے نے۔ اے وی اعلیٰ زمین ہے کہ جس زمین نے چلو انہاں تے فائدہ کیتا نا کہ قرآن والیاں دا فائدہ ہو جائے، قرآن والیاں نو خیر پہنچائی۔ تے تیسری بدترین قسم ہے کہ جڑی بنجر زمین دی طرح قرآن سن چھڑیا، دنے بھی مولوی سن چھڑیا، راتی بھی مولوی سن چھڑیا تے ٹس تو مس نہ ہوئے۔ 40 سال پہلا جتھے کھلوتے سن قرآن دی ہے سن کے اج بھی اوتھے ہی کھلوتے نے، نہ عقیدہ بدلیا، نہ عمل درست کیتا، نہ اخلاق درست کیتا، نہ رویہ درست کیتا، نہ زبان دا استعمال درست ہویا، نہ اکھاں دا استعمال درست ہویا، نہ کناں دا استعمال ہویا۔ مولوی کوئی نہیں چھڑیا، دن رات مولوی سنے تے الٹا تبصرہ کی لایا، او جی مولوی بد عمل ہو گئے نے، انہاں دے واضح چ اثر نہیں رہا۔ او دور ہوندا سی بڑا قرآن پڑھ دے سن علماء، بڑا انہاں دی واضح چ اثر ہوندا سی۔ زمین اپنے دل دی بنجر ہے تے الزام الٹا چور کوتوال کو ڈانٹے۔ مولویاں دے واضح اندر اثر نہیں رہا۔ کیا مولوی اپنی گل کردا ہے؟ اللہ دے قرآن دی تاثیر ختم ہو گئی ہے۔ یہ تے قرآن دی بات ہے، قرآن تے اتنا اثر رکھدا ہے۔ نبی علیہ السلام نے واضح کیتا جنہ دی زرخیز زمین سی، اللہ اکبر، انہاں پہلی قبول کر لیا، انہاں ذرا بھی دیر نہیں لائی۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، جناب حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ، جناب حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، جناب حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ، جناب حضرت عبداللہ بن مسعود رضی، یہ پہلے جو اسلام قبول کرنے والے جو ہی قرآن سنیا دل دی ضمیر اتنی زرخیز سی، دل اتنا جڑا نا زندہ سی کہ فوراً اثر ہو گیا تے ابو بکر سن صدیق بن گئے۔ اللہ اکبر، جناب خدیجہ سن ام المومنین بن گئیاں۔ اے وے دل دی زرخیز زمین، اے پہلی قسم تے اوہی پیغمبر علیہ السلام نے، اوہی واز کرنے والے، اوہی شہر، اوہی انداز، اوہی قرآن تے جے سامنے ابو جال دے دل دی بنجر زمیر ہے تے انہوں اثر ہویا نہیں۔ ابو لہب دی بنجر زمین انہوں نہیں اثر ہویا، جے سامنے عبداللہ بن ابی دا دل ہوئے،
زبان تے دعوے کرے صدقے جاواں واری جاواں. اے عبداللہ بن ابی بھی آندا سی حرمت رسول تے جان بھی قربان ہے. صدقے جاواں واری جاواں عمل کرن دی واری آئی تے گھر نو جاواں. دل اپنے دی کیفیت. تو اج دے اس خطبہ جمعہ اندر میں ایہو بات دی طرف توجہ دلانا چاہنا. لمحہ فکری ہے جے تے قرآن دی بارش آیت سندیاں سار جناب صدیق دی طرح جناب خدیجہ دی طرح جناب علی دی طرح ساڈا دل زرخیز زمین ہوئے عمدہ زمین ہوئے تے پھر تے فوراً اثر کر کے تبدیلی آ جائے تو میں مبارکباد پیش کرنا. اے قرآن تواڈے واسطے سفارش کرے گا شفاعت دا ذریعہ بنے گا. اے قرآن تواڈے دلاں دی روحانی زندگی دا سبب بنے گا. جویں جویں قرآن پڑھ دے جاؤ گے سمجھ دے جاؤ گے مزید اے قرآن برکتاں تے رحمتاں دے دروازے کھولدا جائے گا. تے جے قرآن سن کے اثر نہیں نہ ہوندا الٹا تنقید دا ذہن ہے الٹا انکار دا ذہن ہے او بڑے قرآن دیاں آیتاں میں تے بڑا سنیا جی مینوں اثر کوئی نہیں ہوندا. پھر اپنے دل تے توجہ کر کتے دل تے ابو جال دی طرح کفر تے لعنت دیاں موراں تے نہیں لگ گئیاں. قرآن سن کے اثر نہیں ہویا قرآن سن کے اکھاں چوں آنسو جاری نہیں ہوئے. جس قرآن دا اتنا اثر ہے کہ قرآن کہہ رہے ہے لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ. جس قرآن اندر اتنا اثر ہے جس قرآن اندر دلاں دی ایسی روحانیت ہے جس قرآن اندر دلاں دی ایسی حیات ہے جس قرآن اندر دلاں دی ایسی زندگی ہے فرمایا اگر اسی اینوں پہاڑاں تے نازل کر دیندے تے پہاڑ اللہ دے ڈر دی وجہ تو پھٹ جاندے پہاڑ پھٹ جاندے. اینا اثر ہے قرآن دا اے نہیں ہویا تے مولوی دا واز اثر نہیں کردا. اچھا قرآن دا اثر نہیں ہویا قرآن سن کے انکھاں چوں آنسو نہیں نکلے. لیکن اے دے برعکس انڈیا دے کسے گلوکار دا عشقیہ گانا سن کے رون لگ پیا ہے. فلم دا سین ویکھ کے اے دے دل دی کیفیت بدل گئی بے قرار ہو گیا اکھاں چوں آنسو نکلیا. اے انڈیا دا گلوکار تے بڑا حاجی نمازی ہے نا جدا اثر کر گیا دل تے. غزل دا عشقیہ شعر طبیعت خراب کر گیا ہے. وہ بڑی کوئی حاجن نمازن ہے نا قیام اللیل کرنے والی ہے تہجداں پڑھنے والی ہے ذکر و اذکار کرنے والی ہے قرآن دی تفسیر بیان کرنے والی ہے جدا اثر ہویا ہے کہ اکھاں چوں آنسو نکلن لگ پے تے طبیعت بے چین ہو گئی. دل دی ضمیر ہی بنجر ہو چکی ہے. تو دلاں دے حوالے نال قرآن نے اثر کرنا ہے. جدو دل دی ضمیر آلہ ہوئے تے پھر قرآن کیویں اثر کردا ہے. پھر بندہ قرآن پڑھدا ہے قرآن پڑھاندا ہے قرآن سکھدا ہے قرآن سکھاندا ہے تے قرآن دے مطابق ہی عمل کردا ہے. دلیل کی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی دا مطالعہ کرو. قرآن کہہ رہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. میرے پیغمبر علیہ السلام دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے. جگاں دے پیر دے دل دی زمین کتنی زرخیز ہے. آپ نو قرآن نال کنا پیار ہے آپ نو قرآن نال کنیاں محبتاں نے. مسند احمد اندر روایت موجود ہے اماں جی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کولوں سوال کیتا گیا امی جان تے دسو ساڈے پیغمبر دا کردار کی ہے ساڈے پیغمبر دا اخلاق کی ہے ساڈے پیغمبر دی گفتار کی ہے آپ دی چال ڈال کیسی ہے. امی جان فرماندیاں نے او سوال کرنے والے کیا تو اللہ دے قرآن نو نہیں پڑھیا. امی جان میں قرآن تے پڑھیا تے فرماندیاں نے کانا خلقہ القرآن سارا قرآن ہی میرے پیغمبر دا اخلاق کی مانا. قرآن میرے پیغمبر پڑھ دے جاندے لوگاں نو پڑھان دے جاندے قرآن دا علم سکھ دے سکھان دے جاندے تے لوگاں تک پہنچان دے جاندے. اور آپ نو اتنی تڑپ کے قرآن
نے نقشہ کھینچیا ہے، فرمایا لا تحرک بہ لسانک لتعجل بہ ان علینا جمعہ وقرآنا فإذا قرأناہ فاتبع قرآنا ثم ان علینا بیانا۔ اللہ دے نبی جی جدو ساڈا فرشتہ قرآن پڑھے تواڈے تک قرآن پہنچائے تے جلدی جلدی تسی او دا قرآن سن کے نہ دہرایا کرو، اس ڈر دی وجہ تو کہ کتے قرآن بھول نہ جائے، کتے وحی دا علم کوئی رہ نہ جائے، کتے کوئی لفظ دا اگا پیچھا نہ ہو جائے۔ اللہ دے نبی جی دھیان نال سننا تواڈا کام ہے، تواڈے سینے اندر قرآن نو جمع کر کے تواڈے دل دی بہار بنا دینا میں عرش والے رب دا کام ہے۔ کتنا فکر نبی علیہ السلام نو کیسا قرآن نہ دل آیا ہے، آپ دی قرآن دی تلاوت کیسی، روزانہ دے حساب نال موٹا جہا حساب لگایا جائے تے میرے پیغمبر علیہ السلام دی روزانہ دی تلاوت کم از کم 10 پاریاں جنی بن دی ہے۔ اے جے دل دی زرخیز زمین روزانہ دی بنیاد تے کم از کم کنی منزل، کم از کم 10 پارے۔ میں دلیل پیش کرنا، فجر دا موقع ہے، نبی علیہ السلام فجر دی نماز اندر قرآن دیاں تلاوتاں کر دے تے صحابہ آندے نے آپ دی فجر دی قرات 60 آیتاں تو لے کے 100 آیتاں جتنی ہوندی اینی مقدار کے رات کر دے۔ ظہر دی نماز اٹھاؤ، نبی علیہ السلام زور دیاں پہلیاں 2 رکعتاں اندر قرآن دیاں 30 آیتاں دے برابر کے رات کر دے تے آخری 2 رکعتاں اندر قرآن دیاں 15 آیتاں دے برابر کے رات کر دے۔ 3 تے 15 45، یعنی کہ ظہر دی نماز 45 آیتاں دے قریب کے رات ہوندی۔ 100 آیتاں فجر دیاں لگاؤ، 45 زور دیاں لگاؤ تے قرآن دا موٹا جہا مطالعہ کرو تے پتہ ہے لگدا ہے ایک پارے اندر تقریباً 150 دے قریب آیات نے۔ نارمل آیات 150 دے قریب، انج سمجھو کہ فجر تے زور اندر ہی ایک پورا پارا تلاوت ہو رہی ہے۔ پھر عصر دی نماز میرے پیغمبر علیہ السلام پہلیاں 2 رکعتاں اندر 15 آیتاں دے برابر قرات کر دے، پھر آخری 2 آیتاں اندر ایدے نالو ادیاں 7 یا 8 آیتاں دے قریب قرات کر دے۔ پھر مغرب دی نماز اندر میرے پیغمبر سورہ بینہ تو لے کے سورہ ناس تک اینو کسار مفصل کیا جاندا ہے، انہاں سورتاں چو کوئی سورت پڑھیا کر دے۔ پھر عشاء دی نماز اندر سورہ بروج تو لے کے سورہ بینہ تک اینو اوسات مفصل کیا جاندا ہے، انہاں سورتاں چو کوئی سورت پڑھ دے۔ نمازاں دا ہی صرف حساب لگایا جائے، فرض نمازاں دا، نفل علی علیحدہ نے، کیونکہ نبی علیہ السلام نفل فرضاں نالوں لمبے پڑھیا کر دے، صرف فرض دا حساب لگایا جائے تے 1.5 پارے دے قریب فرضاں دی قرات بندی ہے۔ پھر آپ دی کیفیت قرآن نہ کنا پیار، اے جے دل زرخیز ہون تے پھر قرآن نہ لینیاں محبتاں، قرآن پڑھدا بھی ہے بندہ، قرآن پڑھاندا بھی ہے، قرآن سندا بھی ہے، قرآن سناندا بھی ہے اور قرآن تے عمل بھی کر کے دکھاندا ہے۔ پھر میرے پیغمبر رات نو اپنے بستر تے آندے تے آپ آرام کرن تو پہلا سورہ مسبحات دی تلاوت کر دے۔ مسبحات صورتاں قرآن مجید اندر 7 صورتاں ایسیاں نے جنہ دا آغاز اللہ دی تسبیح دے نال ہوندا ہے۔ کوئی سبحان اللذی تو شروع ہوندی ہے، کوئی سبحہ تو شروع ہوندی ہے، کوئی یسبیح تو شروع ہوندی ہے، یعنی او صورتاں جنہ دا آغاز اللہ دی تسبیح والے الفاظ نہ ہوندا ہے۔ بنی اسرائیل اے پہلی مسبحات دی صورت ہے۔ اگر اے 7 صورتاں دا حساب لگایا جائے تے کم از کم 2.25 پارے بن دے نے، 2.25 پارے۔ پھر میرے پیغمبر اس 7 صورتاں تو بعد رات نو سون لگیاں سورہ الف لام میم السجدہ بھی پڑھیا کر دے۔ پھر میرے پیغمبر سورہ ملک دی بھی تلاوت کریا کر دے۔ پھر آپ آیت الکرسی بھی پڑھ دے، سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں بھی پڑھ دے۔ پھر میرے پیغمبر آخری 3 مرتبہ پڑھ دے۔ کنا قرآن نال پیارے 1.5 پارا فرضاں دا لگاؤ تے اے کوئی 3 پارے رات دی قرات سون تو پہلا لگاؤ تے نبی علیہ السلام دے 12 گھنٹے اندر 5 پاریاں دی قرات ہے۔ پھر ایدے نالوں ہٹ کے جے کوئی اسباب بن گئے نے، کوئی ذریعہ انجدہ بن گیا، آپ نو سفر کرنا پہ گیا تے صحابہ آندے نے نبی علیہ السلام اپنی سواری تے بھی اللہ دا قرآن ہی پڑھ دے جاندے سن۔
کتنی تلاوت ہو گئی. پھر نبی علیہ السلام دی کیفیت جے کوئی سبب ایسا بن گیا سورج نو گرہن لگ گیا چاند نو گرہن لگ گیا آپ صلاۃ الکسوف پڑھ دے تے آپ لمبی قرات کر دے 2 3 پارے ایک رکعت اندر پڑھ دے صلاۃ الاستسقاء بارش دی دعا کر دے نماز پڑھ دے تو نماز اندر لمبی قرات کر دے کنی تلاوت ہو گئی روز دی. یہ علی دن دی دس رہے ہیں تے رات دی اللہ اکبر رات دی تے آپ دی کیفیت ہے قرآن نے نقشہ کھینچیا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. ساری رات آپ کھڑے ہو کے قرآن پڑھ دے جاندے حتیٰ کہ صحیح البخاری اندر روایت موجود ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے ایک دن نبی علیہ السلام نے رات نہ تہجد اندر انج قرآن پڑھے ہے. آپ کھڑے ہوئے نے قیام اندر آپ نے سورہ فاتحہ پڑھی پھر سورہ بقرہ پڑھی پھر سورہ آل عمران پڑھی پھر سورہ نساء پڑھی. نبی علیہ السلام نے ایک رکعت اندر رکوع تو پہلا 5 پاریاں دی تلاوت کی تھی. ایک رکعت اندر 5 پارے تے دوسری رکعت اندر کنے پڑے ہونے اللہ اکبر. جے پہلی رکعت اندر 5 پارے ایویں تے نہیں نا آپ دے قدم مبارک جڑے نے سج جایا کر دے کھڑے ہون دی وجہ تو کہ آپ دی قرآن دی تلاوت بڑی لمبی ہوندی. کیوں نبی علیہ السلام نے رکعتاں تے نہیں نا ودائیاں 11 ہی رکھیاں نے رمضان ہوئے یا غیر رمضان ہوئے لیکن ادھی رات تک 11 رکعتاں کیویں پڑھیاں آپ دا قیام لمبا ہوندا سی قرآن دی تلاوت لمبی ہوندی سی. اینا قرآن میرے پیغمبر پڑھیا کر دے تے ساڑی کی کیفیت ہے اسی بھی قرآن پڑھنے ہیں ساڑے کو تے رمضان دے مہینے اندر روز دا 1 پارا پڑھن دا ٹائم نہیں. اج کنواں روزہ ہو گیا ماشاءاللہ 9واں روزہ ہو گیا کیا اسی قرآن دے 9 پارے پڑھ لینے اللہ اکبر. نبی علیہ السلام دی کیفی پھر اپنے دل دا حساب لا لئیے کتے ساڈا دل ابو جہل دے دل نہ تے نہیں رلدا جا رہا. جے تو قرآن پڑھے ہے تلاوت کیتی ہے ماشاءاللہ تبارک اللہ پھر تے آلہ زرخیز زمین دی طرح صحابہ کرام دی لسٹ اندر انہوں دے نال اسی انشاءاللہ جنت اندر جاواں گے. تے جے معاملہ برعکس ہے تے حالی رب نے موقع دیتا ہے کچھ غور کر لئیے. اتنا قرآن میرے پیغمبر علیہ السلام پڑھیا کر پھر آپ قرآن سنن دے بڑے شوقین اللہ اکبر. ساڑھا تے پڑھن دا بھی شوق ختم ہو گیا تے سنن دا بھی شوق ختم ہو گیا. نہ پڑھیا جا رہا ہے تے نہ قیام اندر سنیا جا رہا ہے. شروع آغاز ہوئے رمضان تے ماشاءاللہ 2 صفحاں 3 صفحاں 4 صفحاں تے جویں جویں دن کٹ دے جان پوری صف ہی کٹ دی ہے. پڑھن دا بھی شوق ختم سنن دا بھی شوق ختم. کیوں دل ساڑے مردہ ہو گیا دلاں دی زمین جڑی ہے انتہائی خراب اور بنجر ہو گئی. ساڑے دل تے قرآن دا اثر نہیں ہو رہا وہ کیفیت بندی جا رہی ہے جو قرآن نے نقشہ کیجئے ہے. ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارہ فرمایا تو آڈے دل پتھراں نالوں بھی ڈاڈے ہو گئے. پتھر بھی اللہ دے ڈر دی وجہ تو ڈگ جاندے نے اور پتھر پھٹ جاندے نے اللہ دے ڈر دی وجہ تو انہاں چو چشمے جاری ہو جاندے نے. تو آڈا دل پتھر نہ بھی ڈاڈا ہو گیا کہ اللہ دا قرآن تو آڈے تے اثر نہیں کردا اور قرآن دیاں آیتاں سن کے تسی ٹس تو مس نہیں ہوندے. قرآن سنن دا شوق کتنا ہے نبی علیہ السلام دا. صحابہ بیان کر دینے ایک دن مجلس لگی ہے تے آپ فرمان دینے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرا دل کردہ میں اللہ دے قرآن دیاں تلاوتاں سنا. تے حضرت عبداللہ بن مسعود فرمان دینے اللہ دے نبی جی قرآن تو آڑے تے نازل ہوئے ہے حق تے اے بندہ تسی قرآن پڑھ دے جاؤ تے اسی قرآن سن دے جائیے. تے نبی علیہ السلام فرمان دینے عبداللہ آخر میرے بھی تے سینے اندر دل دھڑک دے
مینوں بھی تے قرآن نال پیار ہے، مینوں بھی قرآن نال محبتاں نے، میں بھی اللہ دے قرآن نو سننا چاہنا۔ تے حضرت عبداللہ بن مسعود نے سورہ نساء پڑھنی شروع کر دیتی ہے، تے پڑھدیاں انہاں آیتاں تے پہنچے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا۔ پس کیسا وہ منظر ہوئے گا جدو قیامت والے دن ہر نبی نو او دی امت تے گواہ پیش کیتا جائے گا۔ اللہ دے نبی جی تے توانو انہاں ساریاں تے گواہی دینی پے گی۔ آپ نو قیامت دے منظر یاد آئے، قرآن نے ایسا اثر کیتا ہے، ایسی دل دی زمین زرخیسی۔ آپ فرماندے نے حسبک الآن، حسبک الآن، عبداللہ رک جا، عبداللہ ٹھہر جا، عبداللہ قرآن دیاں تلاوتاں بند کر دے۔ حضرت عبداللہ فرماندے نے میں نگاہ جگاں دے پیر دے مکھڑے تے پائی فَإِذَا عَيْنَانِ تَذْرِفَانِ، تے جگاں دے پیر دیاں اکھاں زاروں کے تاراں سو بہائی جا رہیاں نے۔ قرآن سنن دا کتنا شوق، پھر ایدھے نالو بڑھ کے نبی پاک دا کنا شوق ہے قرآن دا۔ نبی علیہ السلام فرماندے نے میں دن دی روشنی اندر تے نہیں جاندا میرے صحابہ چو اشری قبیلہ تے اونا کاریاں دے گھر کیڑے کیڑے نے، پر مینوں رات نو پتہ لگدا ہے جدو میں رات نو مدینے دیاں گلیاں اندر نکلنا تے میرے صحابہ دے قرآن پڑھن دیاں آوازاں ہوندیاں نے۔ مدینے دا کیسا پاکیزہ ماحول سی، صحابہ دے کیسے دل زرخیسن، انہاں دے دلاں واسطے قرآن کیسی حیات سی، کیسی زندگی تے کیسی بہار سی۔ نبی پاک فرماندے نے میں نکلنا، میں جا کے کان لگانا، بار فقیراں دی طرح میں اپنے صحابہ دا قرآن سننا کہ اے تے میرا فلاں شریکاری قرآن پڑھ رہے ہے، اے فلاں شریکاری قرآن پڑھ رہے ہے۔ اینا پیار، اینی دل دی محبت، اینا قرآن نال پیار، اینا قرآن پڑھن پڑھان والے، سنن سنان والے، سمجھن سمجھان والے، عمل کرن والے، اے دے باوجود آپ دی تڑپ کی ہے۔ مسند احمد اندر حدیث ہے، آپ دا عمل بھی ویکھ لو تے آپ دی تڑپ دیکھ لو۔ آپ اپنی انتہا درجے دی بے بسی دا اظہار کر کے تے اللہ دی کمال قدرت نو بیان کر کے ایک بڑی دعا کریا کر دے جدے تو پتہ لگدا ہے دل دی زمین زرخیز ہوئے تے قرآن کیویں دلاں دی حیات بند ہے۔ آپ پڑھ دے اللہم انی عبدکا وابن عبدکا وابن امتک ناسیتی بیادکا ماضٍ فی حکمک عدل فی قضاؤکا اسألک بکل اسم ہوا لک سمیت بہ نفسک او انزلتہ فی کتابک او علمتہ احدا من خلقک او سرت بھی فی علم الغیب عندک۔ کتنی عاجزی تے بے بسی دا اظہار، اللہ میں تیرا غلام، اللہ میں تیرا بندہ، اللہ میں تیرا نوکر، اللہ تیرے بندے دا بیٹا، اللہ تیری بندی دا بیٹا، اللہ تیرا جو بھی فیصلہ میرے بارے ہوئے وہ لاگو ہو کے رہن والا ہے، اللہ تیرے فیصلے نو میں روک نہیں سکدا، اللہ میری پیشانی بھی تیرے ہاتھ اندر ہے، اللہ میں انہاں سارے نامہ دا تینوں واسطہ دے کے سوال کرنا جڑے نام تو اپنی ذات واسطے رکھے نے، اللہ انہاں نامہ دا بھی واسطہ دینا جو نام تو اپنے کسے بندے نبی نو سکھائے، انہاں نامہ دا بھی واسطہ دینا جو تو اپنی کتاب اندر نازل فرمائے، اللہ انہاں نامہ دا بھی واسطہ دینا جڑے تو اپنے نام کسے نو نہیں دسے اپنے کول غیب اندر محفوظ رکھے نے۔ اینی بے بسی دا اظہار کر کے دعا کیے انت جعل القرآن ربیع قلبی ونور صدری وجلاء حزنی وذہاب ہمی، اللہ قرآن نو میرے دل دی بہار بنا دے۔ غور کرو نا، نبی علیہ السلام دن رات ہی قرآن پڑھنے والے، اے دے باوجود دعاواں کی نے، التجاواں کی نے، تڑپ کی ہے، اللہ قرآن نو میرے دل دی بہار بنا دے، ونور صدری تے میرے سینے دا نور بنا دے، وجلاء حزنی تے میرے حزن تے میرے غم جڑے نے انہاں نو جلا کے راہ کر کے ختم کرن دا ذریعہ بنا دے، وذہاب ہمی تے میرے دکھ لے جام دا ذریعہ بنا دے۔ جگاں دے پیر
فرماندے نے جیڑا بندہ اے صدقے دل نہ یقین نہ دعا پڑھدا ہے قرآن دلاں دی ایسی حیات ہے غم دور نہیں ہوندے دکھ دور نہیں ہوندے عرش والا رب اے قرآن دی بہار دی دعا تے تڑپ دی وجہ تو دکھاں نو خوشیاں اندر تبدیل کر دیندے نے اللہ اکبر اتنی تڑپ اے وے جنہ دے دلاں دی زمین زرخیز سی اور انہاں تے قرآن اثر کر گیا پھر صحابہ کرام دی کیفیت صحابہ بھی قرآن پڑھیا کر دے قرآن نالی پیار کر دے دکھ آئے تے قرآن پڑھ دے سکھ آئے تے قرآن پڑھ دے حالات جیسے بھی ہو جان انہاں دی زبان تے قرآن جاری ہے پڑھو جناب صدیق دا کردار مکے والیاں بڑا پریشان کر کے ہجرت مجبور کر دیتا ہے آخر ابن دغنا ملیا وہ واپس لے کے آیا تے جناب صدیق جڑے نے پھر گھر اندر قرآن پڑھ دے تے مشرک کر دیاں چھتاں تے چڑھ کے صدیق دا قرآن سنیا کر دے کیسی بہار سی کیسی دل دی تڑپ سی انہاں دے دلاں دی کیسی زندگی سی کہ قرآن مشرک مجبور ہو جاندے صدیق دا قرآن سنن تے آخر انہاں ابن دغنا نو آکھیا ابن دغنا تیری پناہ دی وجہ تو اسی اینو کچھ نہیں کہہ رہے اینو کو قرآن پڑھنا بند کر دے صدیق فرماندے نے ابن دغنا تیری پناہ ہووے نہ ہووے میں قرآن نہ تعلق نہیں توڑ سکدا انہاں نبی علیہ السلام کو تربیت حاصل کی تھی دکھ آئے سکھ آئے قرآن ہی پڑھے ہے پڑھو صحیح البخاری چو جناب صدیق دا کردار اے تے مکہ نا مدینہ منورہ پہنچے جناب حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ تے منافقہ نے تو فاتح بدتمیزی بپا کیتا ہے الزام تراشیاں لگائیاں اما جان فرماندیاں نے اللہ دے نبی جی منو اپنے ماں باپ دے کر جان دیاں اجازتاں دے دو آپ فرماندے نے جاؤ چلی جاؤ تے امی جان فرماندیاں نے جدو میں اپنے گھر گئی کتنا بڑا معاملہ ہے کتنا بڑا دکھ ہے بیٹی دا دکھ تے باپ نو برداشت نہیں نہ ہوندا کتنا حساس معاملہ سی لیکن اس حساس معاملے اندر صدیق دا کردار کی ہے امی جان فرماندیاں نے جدوں میں گھر داخل ہوئی تے میں اپنے باپ دی آواز کر دی چھت تے قرآن پڑھن دی سن رہی ہاں میرے باپ قرآن دی تلاوت کر رہے نے قرآن دی پڑھ دے جا رہے نے اے وے جنہ دے دلاں دی بہار قرآن بن گیا جنہ دے دلاں دی بہار قرآن بنے ہیں جنہ قرآن نہ تعلق جوڑے ہیں پھر انہاں دی کیفیت ایسی جو ہی قرآن سن دے فوراً نتیجہ تے اثر نکل آوندا صحابہ دے واقعات پڑھو نا انہاں کوئی آڑے نہیں آن دیتا قرآن نے حکم دیتا ہے وقت اللہ دی راہ خرچ کرو تے صحابہ نے وقت بھی دیتا ہے قرآن نے حکم دیتا ہے مال اللہ دی راہ خرچ کرو صحابہ نے مال بھی دیتے نے قرآن نے حکم اے جے جنہ دے دلاں دی بہار ہے قرآن جویں جویں آندا رہیا ہے جیڑا بھی حکم آیا انہاں ٹالیا نہیں ٹال مٹول بہانے عذر انہاں غفلت تے سستی دا شکار نہیں ہوئے حتیٰ کہ جے قرآن نے جانا منگیاں نے صحابہ نے جانا بھی پیش کیتیاں نے پڑھو نا قرآن اللہ نے جدو مدینہ اندر اجازت دے دی تھی اُذِنَ لِلَّذِينَ يُقَاتِلُونَ بِأَنَّهُمْ ظُلِمُوا ہن تانوں قتال دی اجازت ہے 13 سال مکے اندر پس دے رہے ہو ہن تسی بدلے لے سکدے ہو جہاد کر سکدے ہو اپنیاں جانا ہتھیلیاں تے رکھ کے لڑ دے رہو تے کی کردار سی صحابہ دا بدر دا موقع آیا نا اے وے جنہ دی زمین زرخیز ہوئے پھر وہ جان دی پرواہ نہیں کر دے مال تے جناب وقت تے باقی چیزاں تے بعد دی بات ہے نا جانہ دی پرواہ نہیں کیتی تے ساڑے دل ایسے بنجر ہو گئے نہ ساڑی شکل قرآن دے مطابق نہ لباس قرآن دے مطابق نہ حجامت قرآن دے مطابق نہ قرآن واسطے وقت نہ قرآن دے کہن تے مال خرچ نہ قرآن دے کہن تے جان خرچ دعوے بڑے عبداللہ بن ابی دی طرح بس حرمت رسول تے جانوی قربان ہے بس جی کیا بات ہے جی دین دی اسلام دی دعوے بڑے پر دل دی بنجر ضمیر اثر نہیں ہو رہا عقیدے نہیں بدل رہے عمل نہیں بدل رہے صحابہ دی کیفیت کی ہے نبی علیہ السلام نے مشورہ کیتا ہے تے حضرت مقداد آندے نے روایت بخاری اندر ہے اللہ دے نبی جی پریشان کیوں ہو گئے ہو اسی کوئی اصحاب موسیٰ دی طرح تے نہیں آکھیے اذهب انت وربک فقاتلا جاؤ جا کے اپنے رب نو لے جاؤ تے جا کے جہاد کرو ساڈے کو جہاد نہیں کیتا جاندا ساڈے دلاں دی تے قرآن ایسی بہار بنے ہیں قرآن نے آرڈر لا دیتا ہے جاناں دی پرواہ ہی نہیں اللہ دے نبی جی اسی تواڈے سجیوں لڑاں گے تواڈے کھبیوں لڑاں گے
ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਲੜਾਂਗੇ, ਤੁਹਾਡੇ ਪਿੱਛੋਂ ਲੜਾਂਗੇ। ਸਿਹਾਬੀ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਇਸ ਹੌਸਲਾਦਾਰ ਤਕਰੀਰ ਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਚਿਹਰਾ ਖੁਸ਼ੀ ਦੇ ਨਾਲ ਮੁਸਕਰਾ ਉੱਠਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਦੀ ਮਿਹਨਤ रंग लै आई, अल्लाह मेरे दिल दी कुरान दी बहार रंग लै आई। कैसियां कवीयतां सहाबा दियां, सहाबा ने तन मन धन कुर्बान कर दिता है इस कुरान दी खातर, इस दीन दी खातर। ए लोग ने जिन्हां दे दिल दियां ज़मीनां ज़रखेज़ सन ते कुरान उन्हां ते असर करदा। कहण वाला आंदा खुदा दे दीन नू दुनिया ते चमकाया सहाबा ने, लखां भुलियां अते भटकां नू राह लाया सहाबा ने। नहीं भुख तस तो घबराए, न सर देवम तो बाज आए। ताल्लुक नाल कुरान दे ऐसा लाया सहाबा ने। कुरान ने ऐसा ताल्लुक जोड़े है, ताल्लुक नाल कुरान दे ऐसा लाया सहाबा ने। खुदा दे दीन नू दुनिया ते चमकाया सहाबा ने। और लहू मक्के दे बाजारां विच चलदा रहा किसदा, बदन भख दे अंगारियां दे उत्ते जलदा रहा किसदा। ओ केरा भार है जेड़ा नहीं चाया सहाबा ने। सहाबा ने तन मन धन जिन्हां दे दिलां दी बहार होए वे कैफियत की हुंदी है। सही उल बुखारी अंदर हदीस मौजूद है, जो कुरान दियां आयतां नाज़िल होईयां, लन तनालुल बिर्रा हत्ता तुनफिकू मिम्मा तुहिब्बून। तुसी नेकी दे आला मियार ते नहीं पहुंच सकदे जिन्नी देर तक तुसी ओ चीज़ अल्लाह दे राह अंदर खर्च ना करो जेड़ी तुहानू सब नालों ज़्यादा चंगी लगदी है। जो ही कुरान आया ना ते दिल ऐसे ज़रखेज़ सन। हज़रत अबू तलहा अंसारी रजी अल्लाह तआला अन्हु फौरन खड़े होए, अल्लाह दे नबी जी माल ते मेरे को बड़ा है, बाग ते बड़े ने, पर जेड़ा बाग मस्जिद नबवी दे मेन गेट दे सामने में एदी बड़ी आला लोकेशन है, ये बड़ा कीमती बाग है। अल्लाह दे नबी गवाह हो जाओ, मैं ओ बाग अल्लाह दी राह अंदर खर्च करके रब कोलों जन्नत दे बाग हासिल कर लैने। ऐवे ज़रखेज़ ज़मीन ते बंजर ज़मीन दी की कैफियत सी। पढ़ो ना अब्दुल्ला बिन उबई दा किरदार। तबूक दे मौके ते माल खर्च करन दी वारी आई, आंदा माल ना दिया जे, इन्हां गरीबां मिसकीनां, इन्हां कुरान वालियां ते खर्च ना करिया जे। वो पथरेली ज़मीन की तरह पानी जमा करने वाला भी नहीं बनया, वो तो रोकन वाला बन गया। तो जेड़ा माल खर्च करता सी, जेड़ा सारा माल लैके आंदा, बहुता माल लै गया, उन्होंने ताने देंदे, आंदा वेखे ही रियाकारी पिया करदा ही, दिखलावा पिया करदा ही। तो जेड़ा थोड़ा लैके आंदा ओदी भी हौसला सी नहीं, लै तेरे इन्ने जे माल नूं अल्लाह ने की करना है। ऐ ते मुनाफिकां दा दिल दी ज़मीर बंजर है। ते जिन्हां दे दिल दी ज़मीन ज़रखेज़ सी उन्हां पूरा बाग अल्लाह दी राह अंदर वक़फ़ कर दिता। ते नबी पाक फरमांदे ने अबू तलहा मालुन राबिहुन, मालुन राबिहुन, बख बख बल्ले कमाल हो गई। अबू तलहा खीर हो गई, बड़ा ही नफे दा सौदा कर ले आई, दुनिया दा माल दे के रब कोलों जन्नत दा मकान हासिल कर ले आई, बड़ा ही नफे दा सौदा कर लिया। अल्लाह अकबर। ऐ वे कवीयत सहाबा किराम दी, कुरान पढ़न वाली भी, पढ़ान वाली भी, सिखन वाली भी, सिखान वाली भी। जे मालां दी वारी आई ते माल कुर्बान, वक़्त दी वारी आई ते वक़्त कुर्बान। किन्ने सहाबा ऐसे बीवी बच्चियां तो दूर अल्लाह के दीन की वजह तो कभी किसी इलाके अंदर, कभी किसी इलाके अंदर। पढ़ो जनाबे मुआज बिन जबल रजी अल्लाह तआला अन्हु दा किरदार, अबू मूसा अशरी रजी अल्लाह तआला अन्हु दा किरदार। छड़ छड़ा के यमन जाके तबलीग कर रहे ने, नबी अलैहिस्सलाम दे हुक्म ते उन्होंने जाके कुरान पढ़ा रहे ने, कुरान सिखा रहे ने, उन्होंने दीन वक़फ़ कर दिते। और कैफियत कितनी अल है। हज़रत मुआज बिन जबल अबू मूसा ना मुलाकात करके आंदे ने, ए अबू मूसा बाकी ते काम कर दईओ, गवर्नरी ते कर दईओ, दसो कुरान किवें पढ़ दिओ, कुरान किवें तुहाडे दिल दी बहार है। ते कैसा जवाब दिता है, आंदे ने कायदम व कायमम व अला राहिलती, मैं बैठियां भी कुरान पढ़ना, खलोतियां भी कुरान पढ़ना, ते सवारी ते भी कुरान ही पढ़ना। मन आए सी मैं हर हाल च ही कुरान पढ़ना। तो जेड़े हर हाल च कुरान पढ़न उन्हां दे दिल दी ज़मीन फिर ज़रखेज़ हुंदी है, उन्हां दे दिलां ते कुरान असर करदा है। तो जिन्ना हफ्ते बाद 8 दिनां बाद भी कुरान नहीं सुनना,
واضح و نصیحت نہیں سننی، خطبہ جمعہ اندر اول وقت تے نہیں پہنچنا، جنہ کو 8 دنوں سے 1 گھنٹہ قرآن سننے واسطے نہیں، پھر انڈیا دے گانے دے انڈیا تے گلوکار تے اداکار دا گانا ہی اثر کرنا ہے، پھر قرآن نے اثر تے نہیں نہ کرنا۔ پھر فلماں ڈرامیاں دے سین ویکھ کے ہی رونا تے بلکنا تے تڑپنا تے عجیب ماحول کھڑا کرنا ہے۔ تو تبصرے لانے جی علماء جڑے نے وہ انہاں دا عمل ٹھیک نہیں رہا، عمل ٹھیک ہے، بات تے اپنے دل دیئے۔ لگنی جنت کوثر نہراں دوروں آمن والے، عربوں حبشوں شام عراقوں چانن گیا اگیرے، باج نصیب نبی دے چاچے رہ گنی وچ ہنیرے۔ اے تے فیصلہ ساڈے ہاتھ اندر ہے کہ اساں کنہ کو اپنے دل نو قرآن نال آباد کرنا ہے، قرآن نال محبت جوڑنی ہے، قرآن نال پیار پانا ہے۔ صحابہ دا قرآن نال پیار، قرآن نال محبتاں کس قدر زیادہ سن، انہاں قرآن واسطے تن من دن دیاں قربانیاں پیش کر دیتیاں، قرآن واسطے انہاں اپنا ہر چیز قربان کر دیتی۔ اللہ نے دنیا اندر جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے، اپنی رضا دے سرٹیفکیٹ عطا کر دیتے۔ تو قرآن دلان دی حیات ہے، بشرطے وے کہ دل وچ بھی کوئی منن دے اثرات ہون، کوئی آثار ہون، زرخیز زمین ہوئے، تے جے دلی پتھر بن گیا پھر قرآن نے کی اثر کرنا ہے۔ اللہ صحیح معنی اندر جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔